اوہناں دے دو بھائی سن تے اوہناں دے کوئی دن سن ماڑے۔ اوہناں وی تے کوئی شادیاں شودیاں کرنیاں سن۔ اوہناں اک بیلے دے وچ چگدیاں ویہڑی حلال کر لئی، اپنا وقت ٹپائیے۔ اوہناں نوں تے پتہ سی، ہاں، چوری کھول کے لیا کے حلال کر لئی۔ اودوں وی پرچے پُرچے ہوندے ای سن۔ دوویں بھائی بیٹھے اپنے ڈیرے تے، کولوں سڑک لنگھدی سی۔ کسے اطلاہ کر چھڑی جی ساڈی وچھی کسے حلال کر لئی۔ اچھا۔ لو جی، اوہ دوویں بھائی بیٹھے تے سپاہی آ گیا۔ اوہناں دوواں صلاح کیتی، ایہہ ساڈے واسطے آیا، ہاں، وچھی حلال کیتی۔ اپنے ڈیرے تے بیٹھے، سپاہی آ رہیا، اک اٹھ بیٹھا۔ اوہنے اپنی گھوڑی دا کڑیالا لاہ چھڈیا۔ اچھا۔ گونگا بن گیا۔ سپاہی آیا، آہندا، "تینوں میں پھڑن آیا۔" اوہ انج انج کردا، آہندا، "بہو، میں گھوڑی پھڑ لاں۔" اوہ اپنی ای گھوڑی سی، اوہنے پیلی چ منہ ماریا، اوہنے بڑے آرام نال لیا کے گھوڑی نوں بدھا تے سپاہی نوں باہوں پھڑ لیا تے لگ پیا کھچن، نہ کوے نہ سہے۔ اوہ سپاہی آکھن لگا، "بھائی، ایہہ تے گونگا اے تے توں تے چنگا بھلا ایں۔" اچھا۔ اوہ آکھن لگا، "بھائی، میں بانہہ ایہنے چھڈ دینی اے جدوں میں چھڈانی اے۔ ایہنے تیری چھڈ کے میری پھڑ لینی اے۔ ایہہ توں ای بھائی بھگتنی ایہدے نال۔" صحیح۔ اوہ اپنا سڑک ول نوں کھچی آوے، اوہ کدھرے سپاہی دے پیر لگن، کدھرے نہ اڑے، اوہ نہیں حقے توں اٹھیا دوجا بھائی۔ اچھا۔ اگے آیا، ویکھیا تے چھن بنی تے اتے گڈا جا رہیا سڑکے، بیبیاں بندے سارے۔ اوہنے اوہناں اگے ہتھ جوڑے، آکھن لگا، "میری ایہدے کول تے جان چھڈاؤ۔" کہ اوہ آکھن لگے جی، اوہ جیہڑے گڈے تے بیٹھے ہن 10-20 بندے، آکھن لگے جی، ایہہ گونگا بولا اے تے جیہنوں پھڑدا لیا کے چھن دے وچ سٹ کے اگ لا چھڈدا۔ اوئے ہوئے۔ لو جی، اوہ آکھن لگا، "مینوں گڈے تے بہا لو تے دعاواں دے یار، تسیں تے میرے بڑے ٹائم نال کم آئے او۔" تے اوہ میں اپنے دل نال سوچیا، سپاہی نے، بئی چلو ایہہ مکر کردا جاں کوئی، تے ایہہ گڈے والے سارے ای سجن نیں جی۔ ایڈا ایہناں دا اتفاق۔ میں اپنا اوہناں دا شکریہ ادا کیتا تے تھانے چ گیا تے تھانیدار آہندا، "لیاندا نہیں اوہ پھڑ کے؟" تے غصے نال سپاہی آہندا، "ہے تے توں تھانیدار ایں، کدے مینوں اوہ گڈے والا نہ رلدے بندے تے میرے کولے ہوئے پیندے۔" اوئے ہوئے۔ چلو اوہ تے جھوٹھ ماردے ہن تے اوہ گڈے والے ساریاں آکھیا بئی ایہہ جیہنوں پھڑدا لیا کے تے اگ لا چھڈدا۔ اینا اوہناں دا اتفاق تے اوہ سارے اوہ جھوٹھ ماردے سن۔ بڑی گل۔ تے میرے بچے نا رل کے مر جانے ہن، کدے اوہ گڈے والے نہ رلدے تے اوہ کتھوں چور نیں؟ اینا اتفاق اوہناں ولوں، اوہ ویہڑیاں کھولدے پھردے نیں۔ اوہناں کہیا، کیا بات اے۔ فیر ویکھو، اودوں وی ہن کیس، ہن وی چلدے نیں۔ فیر کسے ماڑی جیہی کوئی چوری کیتی تے اوہ بندے نوں پھڑ کے لے گئے۔ تے صبح اوہ بھائی آکھن لگا، میں روٹی دے آواں۔ تھانیدار بیٹھا، آکھن لگا، "آؤ جی۔" آکھیا، "جی، میرا بھائی اے تے میں ملاقات کرنی اے۔" "کر لو۔" روٹی شوٹی کھوا کے جدوں واپس آیا نا، تے کہن لگا، "مینوں اک یاد نہیں رہی۔" اوتھے دور، اوہ اندر بیٹھا، اوہ باہر، اوہنے آئی دھون لائی، تھانیدار ویکھ رہیا۔ اوہنے اپنے ایس دھون لائی وی تینوں کوئی ماریا کٹیا تے نہیں؟ نہیں۔ اوہنے اگوں دھون لائی، آہندا، "نہ، مینوں کجھ نہیں آکھیا۔" اگوں اوہنے دھون لائی، "اوہ بوری مجھ میرے ہتھ تے پئی سی، اوہ ملی اے کہ نہیں؟" تے اوہنے وی دھون لائی، اوہنے کہیا، "بالکل صحیح ملی اے۔" تے جدوں واپس ہویا تے تھانیدار آہندا، "یار، اوہنے وی دھون لائی اے، توں وی لائی، کی کیتا اے؟" ایہہ جی، اوہنوں میں تے پچھیا ایس طرح بئی تینوں ماریا شاریا تے نہیں؟ اوہنے کہیا، "نہیں ماریا۔" تے فیر ایہہ توں وی دھون لائی اے، اوہنے وی لائی اے۔ اوہنے مینوں پچھیا بئی اوہ مجھ میرے ہتھ تے پئی سی تے ملی اے کہ نہیں؟ تے میں اوہنوں آکھیا، "بالکل ٹھیک ٹھاک ملی۔" اوہنے کہیا، "ایتھے ای کھلو، اپنے بھائی نوں نال لے کے جائیں۔" ایڈے گنی بندے، ایہناں نے کوئی گناہ کیتا؟ ویکھو، بولے وی نہیں۔ تے اوہنے وی دھون لائی اے، تے اوہنے وی دھون لائی اے۔ تے اوہ کہن لگا، "اپنے بھائی نوں نال لے کے جا، تہانوں جے کوئی پھڑ کے لیاوے تے میں ایتھے ای ہاں۔" تے کیاسی گل اے جی، بولے وی نہیں اوہ دوویں بھائی، ایڈی اوہناں دی محبت تے سمجھ گئے دوویں ای بولی۔